اور آپ دے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین جو عہد دے مقام تے تشریف لے کے گئے، اللہ دی مدد، اللہ دی نصرت یقیناً صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین دے نال سی۔ اور یہی وجہ ہے کہ ہر میدان دے اندر اللہ نے اہل اسلام مسلمانوں کو فتح عطا فرمائی، اور عہد دے میدان دے اندر جو تھوڑی شکست دے نال مسلمانوں ہم کنار ہونا پیا، اس دی ایک خاص وجہ سی کہ قرآن مقدس کے اندر اللہ نے ارشاد فرمایا ہے کہ امیر دی اطاعت یہ بھی ضروری، یعنی وقت دا جڑا امیر المؤمنین ہوئے اس دی اطاعت ضروری۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تقریباً 70 صحابہ کرام یا 60 صحابہ کرام دی ڈیوٹی ایک درے تے لگائی عہد دے پہاڑ دے اندر، اور انہوں نے ارشاد فرمایا کہ بے شک سن فتح ہوئے یا شکست ہوئے، اسی مال غنیمت اکٹھا کر رہے ہوئے یا کافر سن قتل کر رہے ہوں، شہید کر رہے ہوں، انہوں نبی پاک نے فرمایا کہ تساں یہ جڑا مورچہ ہے اس نو نہیں چھوڑنا، یعنی اشارہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دے دیتا کہ اگر تساں مورچہ چھوڑ دیتا تو فتح شکست دے اندر تبدیل ہو سکتی۔ جبکہ حضرت عبداللہ دی قیادت دے اندر وہ گلدستہ سی نوجوان صحابہ دا، اللہ نے کرم کیتا، ابتدا دے اندر اللہ نے غزوہ عہد دے اندر مسلمانوں فتح عطا فرمائی۔ اے نہ بچے پیچھے کر دو، نہ بچے اٹھا دیں، باہر چلے جاؤ بیٹے۔ اللہ نے اسلام نو فتح عطا فرمائی۔ دوستان گرامی قدر، اس تو بعد جدو فتح ہوئی مسلمانوں تے یہ جڑے حضرت عبداللہ دی قیادت دے اندر مسلمانہ نوجوانوں دی ڈیوٹی سی، انہوں نے ویکھیا کہ اللہ نے تو اسلام نو فتح عطا فرما دیتی، انہاں فوراً وہ مورچہ خالی کر دیتا۔ حضرت عبداللہ نے بار بار انہاں صحابہ نے کیا کہ رسول اللہ نے یہاں تک فرمایا سی کہ پرندے ساڑی بوٹیاں بھی اگر اچک کے لے جان تو پھر بھی تسی اے درہ نہیں چھوڑنا، اس واسطے اس دے اندر کوئی راز دی بات ہے، تسی درہ نہ چھوڑو، اے مورچہ نہ چھوڑو۔ لیکن وہ چونکہ نوجوان سن صحابہ اجے نئے نئے اسلام انہاں قبول کیتا سی، انہوں نے وہ درہ چھوڑ دیتا۔ حضرت عبداللہ کھڑے رہے، حضرت خالد بن ولید جنہ نے اجے تک رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ نہیں سی پڑھیا، آپ چونکہ بڑے تیز دماغ والے سن، ابو سفیان دے نال مشورہ کیتا کہ کیوں نہ اسی اس درے دی طرف جائیے جڑا درے تے 70 صحابہ کھڑے سن، ہن وہ درہ خالی ہو چکیا ہے، 10-12 بندے نے، انہوں نے اسی قتل کر دیاں گے، قتل کر کے تے بیک تو مسلمانوں تے حملہ کریں گے اور یہ فتح شکست دے اندر تبدیل ہو جائے گی۔ تو خالد بن ولید کافی بندیاں دا سینکڑیاں دی صاحب دستہ لے کے بیک سائڈ تو آئے، انہاں اس مورچے تے پہنچے، عبداللہ نے بھی قتل کر دیتا، دیگر جڑے صحابہ سن انہوں نے بھی قتل کر دیتا، شہید کر دیتا، اور بیک تو حملہ کیتا۔ جدو بیک تو انہوں نے حملہ کیتا، وہ فتح جڑی اللہ نے مسلمانوں عطا کیتی سی، بس رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک بات دا انکار کرن دی وجہ تو، حکم نہ منن دی وجہ تو، وہ ساری فتح شکست دے اندر تبدیل ہو گئے۔ 70 صحابہ کرام شہید ہوئے، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جسم اقدس بھی زخمی ہویا، آپ دے دندان مبارک شہید ہو گئے، پنڈلی مبارک بھی زخمی ہوئی، اسی طرح دیگر مختلف روایات نے۔ تو میرے مسلمان بھائیوں، پہلی اس گفتگو وچوں رزلٹ نکلیا کہ جنہاں نے بھی اللہ دے رسول دی گل دا انکار کیتا، اللہ دے قرآن مصطفیٰ دے فرمان دا جس بھی انکار کیتا، وہ قوم کدی بھی کامیاب نہیں ہو سکتی۔ اگر اسی مسلمان کامیابی چاہنے ہیں تو سن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقہ کار تے چلنا پوے گا۔ ایک گل دا انہاں صحابہ نے انکار کیتا، فتح شکست دے اندر بدل گئی،
اسی کتنیاں رسول اللہ دی ایسی باتاں نے، آپ دا حکم ہے، فرامین نے اللہ دے قرآن دے اندر، مصطفیٰ دی حدیثاں دے اندر، جنہ دا اسی مسلمان انہاں تے عمل نہیں کر رہے، پھر اسی توقع کرنے ہاں کہ ملکی حالات ٹھیک ہو جان، معاشی بحران ٹھیک ہو جائے، معیشت ٹھیک ہو جائے۔ یہ ساری خام خیالی ہے میرے مسلمان بھائیو۔ یہ معاملات کدی بھی ٹھیک ہو سکتے نہیں۔ یہ ادو ٹھیک ہون گے جدو اسی مسلمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت طیبہ تے چلاں گے، اللہ دے رسول دے حکم نو مناں گے، فرامین تے عمل پیرا ہوں گے، پھر یہ معاملات بہتر ہوں گے۔ ایک حدیث پاک دی کتاب شفا شریف، قاضی ایاز مالکی رحمۃ اللہ تعالی علیہ نے وہ کتاب نقل فرمائی، لکھی۔ اس دے اندر انہوں نے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک فرمان مقدس لکھے ہے۔ آقا کریم نے ارشاد فرمایا، کل امتی یدخلون الجنت الا من ابا، الا ومن ابا یا رسول اللہ، من عطانی فدخل الجنہ ومن عصانی فقط ابا۔ یہ پوری حدیث پاک ہے جو سیاستہ دے اندر موجود ہے، اور قاضی ایاز مالکی نے اس کتاب شفا دے اندر نقل فرمائی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندن کل امتی یدخلون الجنہ، کہ میرے ہر امتی اللہ تعالیٰ جنت عطا فرمائے گا۔ یہ سرکار کی حدیث پاک، میرے ہر امتی اللہ تعالیٰ جنت عطا فرمائے گا، الا من ابا، مگر جس نے انکار کیتا اس نو جنت نہیں ملے گی۔ یہ مسلمانان میرے آقا ارشاد فرما رہے ہیں، مراد کافر نہیں، مراد کلمہ گو نے، یعنی کل امتی یدخلون الجنہ، ہر امتی جنت جائے گا، الا من ابا، مگر جس نے انکار کیتا وہ نہیں جائے گا۔ صحابہ نے عرض کی تھی، الا ومن ابا یا رسول اللہ، اے اللہ دے رسول، وہ انکار کرنے والے کون نے؟ انہاں دے بارے سن وضاحت فرماؤ، سن حکم فرماؤ، سن پتہ چلے کہ انکار کرنے والے کون نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، قال النبی صلی اللہ علیہ وسلم من عطانی فدخل الجنہ، فرمایا جو دین میں لے کے آیا جس نے اس دی اطاعت کر لی اللہ انہوں جنت عطا فرمائے گا۔ ومن عصانی فقط ابا، اور جو دین میں لے کے آیا جس نے اس دا انکار کر دیتا، اس دی اطاعت نہ کیتی، فرما برداری نہ کیتی بلکہ نافرمانی کیتی، آقا فرماندن فقط ابا، تحقیق اس نے میرا انکار کر دیتا۔ جس نے رسول اللہ دا انکار کیتا وہ کدی جنت جا سکدا نہیں۔ تو اس حدیث پاک نو اگر اسی سامنے رکھیے اور اپنے آپ تے غور و فکر کریے کہ اسی مسلمان کس حد تک رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت کر رہے ہیں اور کس حد تک اسی نافرمانی کر رہے ہیں، تو سارا کچھ سارے سامنے کھل کے آ جائے گا۔ ایک خالی نعرے بازی یا سجے کبے شعر و شاعری، اور یار چپ کر کے بہ جو کی تو مسئلہ، بابا جی بچن چپ کراؤ، چل اٹھ چھوٹے گھر چلا جا، چل جا، چل چپ کر کے بیٹھے کرو، مسجد چاہ کے آ کے تسی اپنی گلاں شروع کر دیں۔ دوستانی گرامی قدر، نبی پاک صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والے ہو، بات غور طلب ہے، جس نے اللہ دے نبی دی گل من لئی وہ جنت جائے گا، جس نے رسول اللہ دی گل نہیں مننی وہ کدی جنت جا سکدا نہیں، وہ انکاری ہے، انکار کرنے والا ہے۔ تو میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی اگر اس حدیث پاک نو اسی اپنے سامنے رکھیے اور دائیں بائیں اپنے اندر، دائیں بائیں اپنے گھر دے اندر نظر ماریے، بازار دے اندر نظر ماریے، پھر اسی سوچن تے مجبور ہوواں گے کہ دین کتے نظر آ رہا ہے اور کتے نظر نہیں آ رہا۔ اگر اسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی گل مننی ہوندی، آقا کریم دی مکمل اطاعت کیتی ہوندی، اللہ نے قرآن بھی فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ فرماندا ہے محبوب آپ اپنے غلامن اعلان کر دیو، مومنن کہہ دیو، ان کنتم تحبون اللہ، کہ اگر تسی اللہ نال پیار کرنا چاہتے ہو تو فرمایا محبوب کریم دی اتباع کرو، میرے نبی دی اطاعت کرو، میرے نبی دی پیروی کرو، یحببکم اللہ۔ جدو تسی محبوب دی پیروی کرو گے اللہ تعالیٰ تن اپنا محبوب بنا لے گا، اللہ تعالیٰ تن اپنا دوست بنا لے گا۔ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ جَمِيعًا، اور اللہ تعالیٰ تواڈے سارے دے سارے گناہ معاف فرما دے گا۔
ان اللہ غفور الرحیم، بے شک اللہ تعالیٰ غفور الرحیم ہے، معاف کرنے والا ہے، ہمیشہ رحم فرمان والا ہے۔ تو میرے مسلمان بھائیو، اس ایت کریمہ بھی اسی اپنے سامنے رکھیے تو پھر اسی یہ سوچن تے مجبور ہوواں گے کہ رمضان المبارک دا مقدس مہینہ آیا، اس مہینے دے اندر تے مسلمانہ نے اطاعت کیتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اور مساجد دے اندر آئے نمازاں پڑھیاں، لیکن ہن اطاعت کس حد تک سا نظر آ رہی؟ کیا صرف رمضان دے اندر ہی نماز فرض ہے یا ویسے بھی پوائنٹ ٹائم دی نماز فرض ہے؟ صرف رمضان ہی نماز فرض نہیں، رمضان دے روزیاں دے بارے تے قرآن دی ایک آیت یا دو آیتاں نے، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اور شہر رمضان الذی انزل فیہ القرآن، اے دو آیت کریمہ، یا کوئی اور آیت کریمہ ہوئے گی جڑی میرے مطالعے دے اندر نہیں۔ لیکن مسلمان بھائیو، نماز دی فضیلت قرآن دے اندر 300 ایسی آیت کریمہ موجود نے کہ جنہ بھی قطعی طور تے اللہ نے نماز پڑھن دا حکم ارشاد فرمایا، اور 700 آیات بینات ایسیاں نے کہ جنہ اشارہ تن نماز دا حکم ارشاد فرمایا گیا، جبکہ اسی ساڈی کی پوزیشن ہے، اسی ایک یا دو آیتاں تے عمل ایک مہینے دی حد تک کر لینے ہاں، لیکن پورے طور تے پورے قرآن مقدس دی ہر آیت کریمہ تے ساڈا عمل موجود نہیں۔ اگر عمل موجود ہوندا تے مسجداں خالی نظر نہ دیں۔ اور کسی نے کہا نا کہ مسلمان عجیب قوم ہے، یعنی کسی نے انٹرنیٹ تے بات لکھی، انہوں نے کہا مسلمان عجیب قوم ہے کہ ایک چن ویکھ کے مسجداں بھر دیندا ہے، دوجا چن ویکھ کے مسجداں خالی کر دیندا ہے۔ یعنی رمضان دا چن چڑھیا تے مسیتاں بھر دتیاں، تے عید دا چن چڑھیا تے مسیت خالی کر چھڑی۔ تو سان اس چیز تے اپنے آپ نو سوچن دی ضرورت ہے، اپنے آپ نو راہ راست کی طرف لان دی ضرورت ہے۔ میرے مسلمان بھائیو، اللہ دے قرآن مقدس دی آیت کھول کے رب نے بیان فرمایا، سورہ طٰہٰ 16واں سپارہ آیت نمبر 124، پہلے بھی کافی دفعہ بیان ہو چکی۔ اللہ فرماندا ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، فرمایا جس نے بھی اللہ دے ذکر تو اعراض کیتا، اللہ دے ذکر تو دور چلا گیا، نماز اللہ دا ذکر، قرآن اللہ دا ذکر، مصطفیٰ دی شریعت اللہ دا ذکر، ان چیزاں تو جڑا دور چلا گیا، فرمایا وَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، فرمایا انہاں دی معیشت دا مسئلہ کدی بھی حل نہیں ہو سکتا۔ معیشت دا مسئلہ کدو حل ہوئے گا؟ جدو ساڈا اٹھنا بیٹھنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت طیبہ دے عین مطابق ہوئے گا۔ تو اس واسطے سن اس تہیے دی ضرورت ہے، اپنے آپ کو تبدیل کرن دی ضرورت ہے۔ میں پہلے عرض کی تھی ایک حکم صحابہ نے نہیں منیا تے فتح شکست ہی بدل گئی۔ اسی کتنے احکامات ایسے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کہ جنہوں تے اسی مسلمان عمل نہیں کر رہے، اگر عمل کر دے ہوندے تے ساڈی پوزیشن نہ ہوندی۔ میرے مسلمان بھائیو، اسی طرح دوسری آیت کریمہ دے اندر میرے مولا نے ارشاد فرمایا وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُؤْمِنِينَ، فرمایا اے مسلمانوں نہ ہمت ہارو اور نہ غم کرو، یعنی اللہ تعالیٰ اب مسلمانوں اہل اسلام نو سرکار دے غلام ارشاد فرما رہے ہیں کہ نہ ہمت ہارو اور نہ ہی غم کھاؤ۔ کیوں؟ فرمایا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُؤْمِنِينَ، اگر تسی سچے مومن ہو تو اللہ ہمیشہ فتح تھوڑا ہی مقدر بنائے گا۔ جڑی ہمیشہ دی عزت ہے اللہ تعالیٰ وہ تھوڑا عطا فرمائے گا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خواب ویکھیا، خواب دے اندر سرکار نے ویکھیا، ایک حدیث دے مطابق نبی پاک فرماندے ہیں میں تلوار دے نال جہاد کر رہا، میری تلوار دا ادھا حصہ ٹوٹ گیا، ادھا حصہ سلامت رہا۔ تعبیر نبی پاک نے کی بیان فرمائی، فرمایا ادھی جنگ اسی جیتاں گے، ادھی جنگ شکست ہو جائے گی۔ دوسری حدیث کے مطابق نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خواب ویکھیا اور خواب کے اندر سرکار نے ویکھیا کہ گائے رسول اللہ دے سامنے ذبح کیتی جا رہی۔ میرے آقا نے فرمایا کہ چند ایک لوگاں دے یعنی میرے حکم تے عمل نہ کرن دی وجہ تو صحابہ کرام نو ذبح کر دیتا جائے گا، اور 70 صحابہ کرام نو اس وجہ تو احد مقام تے شہید کیتا گیا، قتل کیتا گیا۔ تو میرے مسلمان بھائیوں، اے احد ایک سال بعد، یعنی پہلے غزوہ بدر ہویا رمضان المبارک دے اندر، اگلے سال جدو آیا
پھر غزوہ احد شوال دے مہینے دے اندر ہے جڑا مہینہ جا رہا سی 8-10 تاریخ سی غالباً اس نو غزوہ احد رونما ہویا. ادو مسلمانوں دی تعداد 300 سی، کافراں تعداد 1000 سی. ہن جدو غزوہ احد ہویا تو مسلمانوں دی تعداد بہت زیادہ سی، یعنی 1000 تو بھی زیادہ. لیکن اس موقع تے شکست ہو گئی، اس موقع تے فتح ہو گئی. وجہ کی بنی؟ وجہ یہ بنی کہ مسلمانوں وچوں چند ایک نوجوانوں نے اللہ دے نبی دا حکم نہیں منیا، اطاعت رسول دا انکار کیتا. محبوب نے کیا سی ایتھی رکنا، وہ نہیں رکے. اس وجہ تو ساری شکست فتح شکست کے اندر تبدیل ہو گئی. میرے مسلمان بھائی آؤ میں ایک دو واقعات اس حوالے نال آپ حضرات دی بارگاہ پیش کرنا چاہنا. آؤ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والے میری ملت دے نوجوانوں، میرے بزرگوں، میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم احد دی طرف جان واسطے میرے نبی نے جدو تیاری فرمائی، میرے مصطفیٰ نے جدو ارادہ فرمایا، امام الانبیاء نے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ میرے نبی نے فرمایا بلال اعلان کر دیو. جی کملی والیا کی اعلان کرنا ہے؟ فرمایا بلال اعلان کر دیو ہے میرے صحابہ جنت دی طرف دوڑو. اج دین اسلام نو تواڈے خون دی ضرورت پہ گئی، اج مصطفیٰ دے دین نو تواڈیاں جاناں دی ضرورت ہے. اے نبی دے صحابہ تیاری کر کے میدان دی طرف نکلو. اے اعلان جدو بلال حبشی نے فرمایا، ارے سارے صحابہ نے تیاری کر لی. ایک صحابی تقریباً 16 یا 18 سال عمر مقدس حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی اسی رات نو شادی ہوئی سی. میرے مسلمان بھائیوں حضرت حنظلہ پہلی رات سہاگ والی رات اپنی بیوی دے حرم دے اندر تشریف فرمانے، اپنی بیوی دیاں تنہائیاں دے اندر تشریف فرما. اے بلال حبشی نے جدو اعلان کیتا، حضرت حنظلہ نے اعلان سن لیا، فوراً اپنی بیوی نو اسی حالت دے اندر چھوڑیا، غسل بھی نہیں فرمایا حالانکہ آپ تے غسل فرض ہو چکیا سی. میرے مسلمان بھائیوں حضرت حنظلہ نے اپنی بیوی کو اپنا دامن بچایا تے آپ اتو کرو جدو باہر نکلنے لگے آپ دی زوجہ دوڑ کے پیچھے آئی، آ کے اپنے خامد نو بازو جو پکڑ کے کیا، اے میرے سر دے تاج میں اپنا سب کچھ تیرے واسطے چھوڑ کے آئی ہاں، میں اپنی ماں تیرے واسطے چھوڑ کے آئی، اپنا باپ تے اپنا خاندان میں تیرے واسطے چھوڑ کے آئی ہاں، مینو اتنے تنہائیاں میں چھوڑ کے کدھرے جا رہے ہیں؟ حضرت حنظلہ نے فرمایا اے بی بی میرا ہاتھ چھوڑ دے، اگر میں تیرے سر دا تاج ہاں، میرے سر دا تاج آمنہ دا لال ہے، میرے سر دا تاج کملی والے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے، میں محبوب دے دین واسطے اپنی جان دا نظرانہ پیش کرن چلے آواں. حنظلہ دی بی بی اگو کہن لگی اے حنظلہ اے تے دس مینوں کی ملے گا تیرے شہید ہون دی وجہ تو؟ اگر تو میدان جہاد دے اندر چلا گیا مینوں کی حاصل ہوئے گا؟ حضرت حنظلہ نے فرمایا اے میری زوجہ تو بختاں والی بی بی ہوئے گی، کل قیامت والے دن تم شہید دی زوجہ بن کے میدان حشر آ جائے گی. اللہ تعالیٰ تیرے تے بڑا کرم فرمائے گا، تم اللہ دی عدالت عالیہ وچ حاضر ہوئیں گی، عرض کریں گی مولا میں اپنا سب کچھ اپنے خاوند واسطے چھوڑ کے آئی، انہیں میں چھوڑیا تے میدان چلیا گیا. اللہ قیامت والے دن تینوں میری سنگت عطا فرمائے گا، ہمیشہ والی خالدین فیہا، ہمیشہ والی جنت، ہمیشہ والی نعمت اللہ تینوں عطا فرمائے گا. مسلمان بھائیو ایک قافلہ چل پیا، احد دا مقام جدو آ گیا، ہن جنگ شروع ہو گئی، دونوں سائڈاں تو جدو جنگ ہو رہی، میرے آقا نال پیار کرن والے ہو، ارے دونوں سائڈاں تو جنگ شروع ہو گئی. تقریباً 70 میرے مصطفیٰ کریم دے صحابہ کرام شہید ہو گئے، ارے کچھ کافر بھی قتل ہوئے. مصطفیٰ کریم نال پیار کرن والے ہو، بعد دے اندر میرے مصطفیٰ نے فرمایا میرے غلاماں دیاں میتاں نو اکٹھیاں کیتا جائے، ارے ڈیڈ باڈیاں نہ جمع کیتا جائے، سارے صحابہ دیاں میتاں
کٹھیاں کیتیاں گئیاں، حضرت حنزلہ دی میت نظر نہیں آ رہی، بڑی تلاش کی نبی دے صحابہ نے دائیں بائیں چاروں طرف ویکھیا لیکن حنزلہ دی میت نظر نہیں آ رہی۔ اچانک صحابہ دی نظر پئی تے حنزلہ دی میت وچوں پانی دے تازہ قطرات ٹپک رہے سن۔ ارے پانی آپ دی میت وچوں زمین تے گر رہا سی۔ اچانک میت نظر آ گئی۔ میرے مصطفیٰ دے صحابہ نے میرے کریم نبی دی بارگاہ وچ عرض کیتی، کملی والیا کسی غلام دے جسم تے اے پوزیشن نہیں جو حضرت حنزلہ دے جسم تے پوزیشن پانی دے تازہ قطرات رس رہن۔ اتنی گل جدو صحابہ نے کیتی، میرے کریم نبی فرمایا اے میرے صحابہ حنزلہ دی ڈیڈ باڈی اٹھاؤ تے میرے قدماں دے اندر لے کے آؤ۔ صحابہ کرام حضرت حنزلہ نو اٹھایا تے میرے نبی دے قدماں وچ آئے۔ تیرے قدموں میں آنا میرا کام تھا، میری بگڑی بنانا تیرا کام ہے، مل کے ذرا میری بگڑی بنانا۔ میرے مسلمان بھائیو غور کرنا، حضرت حنزلہ غسیل الملائکہ میرے کریم نبی دیاں قدمہ دے اندر آپ دی ڈیڈ باڈی جدو جسم اقدس نو رکھیا گیا، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نو صحابہ نے جدو عرض کیتی سونیا اے دے جسم وچوں پانی دے قطرات رس رہن، کسی دے جسم تے ایک کیفیت نہیں۔ میرے کریم نبی نے پھر راز تو پردہ ہٹایا۔ او کملی والا جڑے اپنے گھر دے اندر تشریف فرما سن، حنزلہ اپنے گھر دے اندر سی لیکن میرے کریم نبی نے راز تو پردہ ہٹایا۔ سرکار فرماندے نے میرے صحابہ حنزلہ دی پہلی رات سی شادی والی، سہاگ رات حنزلہ دی یہ اپنی بیوی دیاں خلوتاں دے اندر گیا، ادھے تے غسل فرض ہو چکیا سی۔ ادھو میرے غلام بلال نے اعلان کیتا، حنزلہ نے اسی حالت وچ اپنی زوجہ نو چھوڑیا، اے میرے قدماں وچ آ گیا، اے دین دی خاطر اپنی جان دا نذرانہ پیش کرن واسطے آیا۔ رب نے کرم فرمایا، رب نے فرمایا فرشتیو جڑا حنزلہ میرے محمد دے دین نال اتنا پیار کردا ہے، انہیں غسل کرنا بھی ضروری نہیں سمجھیا، انج نہ ہوے میں غسل کردا رہاں ادو سرکار دا قافلہ چلا جائے۔ اللہ نے فرمایا فرشتیو حنزلہ دی میت نو اٹھاؤ تے جنت لے جا کے جنت دے پانی نال انہوں غسل عطا فرما دے۔ مسلمان بھائیو اے اس بندے نو شان ملی جن نے اپنی جان دا نذرانہ میرے محمد دیاں قدماں تے قربان کیتا، مصطفیٰ دے دین تے جن نے قربان کیتا۔ اج تیرے میرے واسطے بھی دعوت فکر ہے، اے نوجوان، اے دنیا دیاں مستیاں دے اندر مست ہون والے نوجوان، اے دنیا دیاں رنگینیاں دے اندر کھون والے نوجوان، ذرا چہرہ مصطفیٰ دا تصور کر، میرے مصطفیٰ دے چہرے وال توجہ کر۔ حنزلہ نے پہلی رات زوجہ دے کول زوجہ نال پیار نے کیتا، مٹھے محمد دے چہرے نال پیار فرمایا۔ اوے پہلی نظرے لٹ لیا سانوں تیریاں ہار سنگاراں، قاتل نین تے کنڈل زلفاں پیاں دور مارن مارا، اوے کسی نو کول نہیں پھڑکن دیتا تیرے حسن دے پیرے داراں، ایک اکلا تو نہیں آزم ایتے ہو گئے قتل ہزاراں، محمد ہمارے بڑی مل کے ذرا بولیے محمد ہمارے
دوستان گرامی قدر بات قبل غور ہے میری ملت دے نوجوانوں، میرے مصطفیٰ کریم دیاں عزتاں تے عظمتاں تے قربان والے لوگ بیٹھے ہو، اگلی بات قبل غور ہے حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ اے پیغام آیا میرے مصطفیٰ دیاں قدماں وچوں، اے پیغام ملیا قرآن مقدس وچوں، اے پیغام ملیا مصطفیٰ دیاں حدیثاں وچوں، اے پیغام ملیا نبی پاک سرکار دے صحابہ دی تعلیمات وچوں۔ اگر دوستان گرامی باپ چھڑنا پہ جائے، باپ چھڑ دینا پر مٹھے محمد دا ساتھ کدی نہیں چھوڑنا، اگر ماں چھوڑنی پوے چھوڑ دینا، ارے نبی پاک دا ساتھ نہیں چھوڑنا، اگر بیٹی چھڑنی پوے چھڑ دینا، اگر بیٹا چھڑنا پوے چھڑ دینا، یہاں تک نبی پاک سرکار دے صحابہ کرام نے تو انتمی نے پیغام عطا فرمایا اگر شادی ہو جائے اپنی بیوی چھوڑنی پوے بیوی چھڑ دینا پر مصطفیٰ دا ساتھ کدی نہ چھوڑنا، دین دی خاطر اپنا سب کچھ قربان کر دینا، جنہ دین تے سب کچھ قربان کیتا، بڑے بڑے بادشاہ آئے، بڑیاں بڑیاں حکومتاں آئیاں، بڑے بڑے حکمران آئے، ارے مغلیہ بادشاہ نے بھی لاہور دے اندر حکومت کی تھی، ارے بڑے بڑے ہندو سکھاں نے حکومتاں کی تھیاں، آج کسی دی قبر دے نشان نو کوئی جانن والا نہیں، آج کسی دی قبر تے کوئی فاتحہ تک پڑھن والا نہیں، لیکن داتا علی اجویری نے تے کدیں حکومت نہیں کی تھی، انہاں او تے شہیداں نے جڑے بندے حج یا عمرہ کر کے آئے پوچھ لو، ارے بدر تے شہیداں نے ارے کوئی دنیا دی حکومتاں وچ حصہ نہیں لیا، ایک ہی کم کیتا اپنا سب کچھ محمد کریم دے دین تے کر دیتا قربان، میرے نبی نے عزت عطا کی دیا، آج حاجی جائے او تے شہیداں دی بارگاہ وچ حاضری دے گا، عمرہ کرن والا جائے او تے شہیداں دی بارگاہ وچ حاضری دین واسطے جائے گا، او دی وجہ انہاں جڑا مقام ملے ہے محمد کریم دے دین دا صدقہ اللہ نے انہاں نے عزت عطا فرما چھڑی، ذرا محبت نہ کہہ دو سبحان اللہ۔ آؤ امام الانبیاء نال پیار کرنے والے میں بات اگے بڑھانا چاہنا، میرے مسلمان بھائیو حضرت عقبہ بن عامر فرماندے ہیں بڑی قیمتی حدیث پاک، کافی دفعہ درس قرآن فجر دی نماز یہ حدیث پاک میں بیان کی تھی، لیکن جمعے دے موقع تے شاید پہلی باری بیان کر رہے ہیں۔ حضرت عقبہ بن عامر فرماندے ہیں اے صحیح بخاری میرے سامنے موجود ہے، مسلمان بھائیو اے دی جلد نمبر 2 ہے، ارے صحیح بخاری شریف دے الفاظ نے میں آپ حضرات دی بارگاہ وچ حدیث نمبر 3736 پڑھنا چاہنا، بڑی توجہ نہ سماعت کرنا، او دی وجہ چھوٹے چھوٹے عقیدے تے چھوٹے چھوٹے فرقے بندے اپنا ایمان تبدیل کردے جا رہے ہیں، لیکن مسلمان بھائیو اے بات دل دی تختی تے لکھ کے لے جانا سب کچھ بدل سکدا ہے، پر مسلماناں دا عقیدہ تبدیل نہیں ہو سکدا، ساڈا عقیدہ کدی نہیں بدل سکدا۔ غور طلب حدیث پاک حضرت عقبہ بن عامر فرماندے ہیں صحیح بخاری جلد 2 صفحہ 607 آپ فرماندے نے جدو عہدے والے صحابہ شہید ہو گئے 70 صحابہ عہدے مقام تے جنہ جام شہادت نوش کیتا، مسلمان بھائیو انہاں تو بعد رسول پاک سرکار ہر سال انہاں صحابہ دیاں قبراں تے جا کے فاتحہ پڑھدے سن، میرے آقا کریم ہر سال انہاں صحابہ دی قبر تے جا کے فاتحہ پڑھدے سن۔ ہن جڑی حدیث میں بیان کرنا چاہنا عقبہ بن عامر فرماندے ہیں او دے شہداء دے وصال تو بعد یعنی ہجرت تو دوسرے سال اے غزوہ احد ہویا، اس تو بعد 8 سال میرے مصطفیٰ زہری حیات طیبہ نبی پاک زندہ رہے، فرماندے نے 8 سال بعد ایک دن کملی والے آقا نے اپنے صحابہ نو نال لے لیا، فرمایا صحابہ چلو اج انہاں صحابہ دیاں قبراں تے حاضری دے کے آئیے جنہ جانا دین دے نام تے قربان فرما چھڑیا۔ اے بخاری دی روایت پہ پڑھنا مسلمانوں ذرا غور کرنا، 8 سال بعد اس تو ثابت ہو گیا چلم منانا، کل 7-10واں منانا، سال بعد برسی کرنا، کوئی نام مناوے تے ضروری بھی نہیں، فرض بھی نہیں کہ ضرور مناوے، لیکن مناوے تے ثواب ہے، نہ مناوے تے گناہ نہیں، لیکن جڑا منا رہے او دے تے فتوہ لانا
ایک گناہ ضرور ہے، کیونکہ میرے آقا کریم دا طریقہ بخاری شریف دی روایت پہ پڑھنا مسلمان بھائیو مصطفیٰ کریم او دے شہداء دیاں قبراں تے آئے، آ کے میرے کریم نبی نے انہاں دیاں قبراں تے نماز پڑھی، مطلب کہ سرکار نے دعا فرمائی۔ ہن اگلے جملے بڑے با کمال، صلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی قتل احد بعد 8 سنین، امام بخاری فرماندے 8 سالاں بعد رسول اللہ نے انہاں دیاں قبراں تے نماز ادا فرمائی۔ اس تو بعد جویں زندہ بندے مردیاں نو الوداع کر دین، میرے نبی نے انجی انہاں الوداع فرمایا۔ پھر ہویا کہ دوستان گرامی امام بخاری فرماندے ثم طلع المنبر، پھر میرا نبی ممبر تے بیٹھ گئے، یعنی سرکار نے ممبر بنایا عہد مقام دے اندر، ممبر تے میرے کریم نبی بیٹھ گئے، بیٹھ کے سرکار نے فرمایا فقال انی بین ایدیکم فراتن، میں تواڈے اگے اگے دنیا تو جا رہا، یعنی سرکار نے اشارہ دے دیتا اج میری آخری حاضری ہے عہد شہیداں دیاں قبراں تے، آج تو بعد انہاں دیاں قبراں تے میں کوئی نہیں آنا۔ آقا نے فرمایا میں تمہارا پیش رو ہوں، یعنی تواڈے اگے اگے دنیا تو جان والا۔ پھر میرے کریم نبی فرمایا وانا علیکم شہید، اے قیامت تک آن والی میری امت عمل دھیان نال کرنا، تواڈے ہر عمل تے میں محمد گواہ بن گیا تواڈے ہر عمل تے۔ بخاری سامنے حدیث نمبر دوستان گرامی 3736 پہ پڑھنا، نبی پاک فرمانا علیکم شہید، میں تواڈا گواہ ہاں، اس واسطے دھیان نال جو کام کرو دھیان دے نال۔ پھر میرے نبی نے فرمایا وَإِنَّ مَوْعِدُكُمُ الْحَوْضَ، آقا فرماندن کل قیامت والے دن میں تواڈا حوض کوثر تے انتظار فرماواں گا، میں اپنی امت دا حوض کوثر تے انتظار۔ اے میرے آقا فرماندن اگلے جملے بھی حدیث پاک دے سماعت کرنا وَإِنِّي لَأَنظُرُ إِلَيْهِ مِن مَقَامِي، میرے مصطفیٰ نے فرمایا صحابہ میں او دے مقام تے کھڑا ہو کے جنت دے اندر حوض کوثر دا دیدار پیا فرمانا۔ صحابہ نے نہیں کیا سونے الٹرا ساؤنڈ لائے، اکثر کمپیوٹر ٹیکنالوجی انٹرنیٹ نانا مسلمان بھائیو میرے آقا فرماندن میں ویکھ رہا اپنی اکھاں دے نال حوض کوثر نو۔ ہن اگلا جملہ بڑا لاجواب تے قیمتی جملہ، اج امت تے کفر دا فتوی لگا دیتا، اج امت تے شرک دا فتوی لگا دیتا۔ سواد اعظم تقریباً 70% آبادی اہل سنت و جماعت، انہاں دی آبادی جنہاں دا نعرہ یا رسول اللہ انہاں مشرک بنان دی کوشش بعض لوگاں نے کی تھی۔ سننا میرے نبی دا فرمان، آج تو بعد کوئی کسی مسلمان نو مشرک نہ آکے۔ میرے کریم نبی کی فرمایا، آقا فرماندن وَإِنِّي لَسْتُ أَخْشَىٰ عَلَيْكُمْ أَن تُشْرِكُوا، نبی پاک نے فرمایا اے میری امت سن لو، قیامت تک میں اپنے غلامات شرک دی کوئی ٹینشن نہیں، شرک دا کوئی خدشہ نہیں۔ حدیث بخاری دی دکھانا میری ذمہ واری، منانا نہیں۔ مسلمانہ غور کریں، میرے کریم نبی وَإِنِّي لَسْتُ أَخْشَىٰ عَلَيْكُمْ أَن تُشْرِكُوا، نبی پاک فرماندے قیامت تک میری امت شرک نہیں کر سکتی، چونکہ محنت نبی نے کی تھی، محنت مصطفیٰ نے کی تھی۔ آقا فرماندے میں نے کوئی ٹینشن نہیں، کوئی شک نہیں کہ میری امت شرک دے اندر مبتلا ہو جائے گی، ولیکنی ہاں رسول پاک نے فرمایا ایک من انہاں تے ٹینشن ضرور ہے، ایک میرے ذہن بات ہے جس بات دی طرف میری امت چلی جائے گی۔ سونےوں کیڑی؟ فرمایا اخشا علیکم الدنیا، اے دنیا دے پیچھے لگ جان گے، انتنافسوہا، اے دنیا نو سب کوئی سمجھ لین گے، آپس مقابلہ دنیا داری تے کرن گے، لیکن میرے مصطفیٰ نے فرمایا میری امت شرک نہیں کر سکتی۔ اوہ شرک دے جھوٹے فتوے لان والے اجے بھی ٹائم ہی مصطفیٰ دی حدیث سن کے اس دی عمل پیرا ہو جا۔ آج تو بعد امت نو مشرک نہ کیا کر، اسی جدو سبحان اللہ دیاں اے دا مطلب ہی ہوندا ہے اللہ ہر عیب تو پاک
کے ادا مطلب ساڈی تقریر اتنیاں حدیثاں نہیں جتنا سبحان اللہ، اتنیاں قرآن دیاں ایتاں نہیں جتنی سبحان اللہ، اتنی گلاں نہیں جتنی سبحان اللہ، اتنے شعر نہیں جتنی سبحان اللہ۔ کیوں؟ پتہ چل جائے توحید اللہ دی تے ساڈا ایمان اللہ وچ کسی قسم دا عیب اسی مسلمان نہیں مندے۔ اس واسطے میرے مسلمان بھائیو، اے میرے مصطفیٰ نے فرمایا اس واسطے اس چیز تے عمل کر لو اور اپنے ذہن دے اندر اے بات پختہ طور تے بٹھا لو، اور ایک مقام تے نہیں پتہ نہیں کتنے مقام بخاری دے اندر یہ حدیث بار بار تواتر دے نال میرے مصطفیٰ دا فرمان موجود ہے۔ تے او بھی گل ذہن رکھنا، میرے مصطفیٰ نے فرمایا جب کوئی کسی کو کافر کہتا ہے، جب کوئی کسی کو کافر کہتا ہے، کفر دونوں طرف میں سے ایک طرف لوٹ جاتا ہے۔ اللہ نہ کرے میں تھوڑے وچوں کسی دے بارے اس طرح دا جملہ کفر دا بول دیاں، اگر او نہیں تے میں خود ہو جاواں گا۔ اس واسطے امت نو مشرک نہ بنا، نہ خود مشرک بن، نہ امت دے بارے چ فتوا دے۔ اے میرے نبی دا فرمان ہے، میری امت جدوں بھی جھکے گی اے محمد دے خدا دے سامنے جھکنا شروع فرما دے۔ حضرت موسیٰ علیہ السلام 40 دنوں واسطے امت وچوں غائب ہوئے۔ میں فجر دی نماز تے یہ ساری بات تفصیلاً بیان قرآن مقدس 16ویں سپارے چوں بیان کر چکے ہاں۔ میری ملت دے نوجوانوں 40 دن واسطے موسیٰ علیہ السلام امت وچوں غائب ہوئے، پوری امت تباہ ہو گئی، پوری امت برباد ہو گئی، پوری امت ہلاک ہو گئی۔ اللہ دی بات چھڑ کے انہاں بچڑے دے سامنے پوجا شروع کر دیتی۔ سورۃ طٰہٰ آیت نمبر 96 خود پڑھنا، فَقَبَضْتُ قَبْضَةً من اثر الرسول فنبذتها وكذلك سولت لي نفسی۔ انہوں نے اللہ دی بات چھوڑ دیتی۔ ہارون علیہ السلام حالانکہ موسیٰ ایک بندہ اپنا نیب بھی بنا کے گئے، ہارون نو کیا تو امت دے اندر میرا نیب ہے، امت نو گمراہ نہ ہون دیوی۔ موسیٰ دا بھائی ارے کوشش کرتے رہے پر پھر بھی امت گمراہ ہو گئی، پھر بھی امت تباہ ہو گئی، پھر بھی امت نے شرک شروع کر دیتا۔ پر میرا نبی جدو دنیا تو پردہ فرمان لگے، نبی نے قطعی طور تے کسی نے اپنا خلیفہ مقرر نہیں کیتا۔ صحابہ نے ابو بکر منتخب کیتا، صحابہ نے عمر منتخب کیتا، صحابہ عثمان علی شیر خدا منتخب کیتا، موسیٰ منتخب کر کے گئے بندہ، امت پھر بھی گمراہ ہو گئی۔ میرے نبی نے منتخب ہی نہیں کیتا، آج 14 صدیاں گزر گئیاں، امت گمراہ نہیں ہوئی۔ ہوتی وجہ ارے جتنا کامل استاد ہوئے اتنا کامل شاگرد ہوتا ہے۔ میرے نبی نے اتنی محنت کی تھی، اللہ دی توحید ہے اور قیامت آ سکتی، اسی شرک نہیں، اسی جدو بھی کران گے محمد خدا دی عبادت شروع فرما۔ اے قرآن حدیث دا خلاصہ ہے، اے قرآن حدیث دا اب جس کے جی میں آئے وہی پائے روشنی، ہم نے تو دل جلا کے سر عام رکھ دیا، اساں رکھ چھڑیا ہن منو نہ منو اپنی مرضی۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ وما علینا الا البلاغ المبین۔